السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر محمد تنویر۔ تسیں میرے نال جڑے ہو میرا پنڈ میرا پنجاب چینل تے۔ ناظرین، اس ٹائم میں موجود ہاں ظفروال۔ ایہہ روڈ جیہڑا جا رہیا سدھا سیالکوٹ اے۔ تے میں ایتھے اک ہندو پریوار نال تہانوں ملان لگا واں۔ ایہہ دیکھو، ایہہ آرا اے اوہناں دا، خود ذاتی آرا اے تے اوہدا ناں ہیگا کنس راج۔ تے تہانوں اوہناں نال ملانے آں۔ آرا وی اوہناں دا، اوہناں دی ذاتی زمین اے۔ چلو تہانوں میں اوہناں نال ملوانا، نال اوہناں نال گل بات کرنے آں تے نالے تہانوں اوہناں دا آرا وکھانے آں، اوہ کیویں کم کار کردے نیں، کیویں رہ رہے نیں۔ ایہہ لکڑی لکڑی ساری جیہڑی ایہناں دے آرے تے آندی وی تے چیردے نیں۔ ویڈیو اچھی لگے، لائک شیئر لازماً کریا کرو۔ تہاڈے واسطے ویلو ایڈی ایڈی دور جا کے اسیں ویڈیو کرنے آں۔ بھا جی، کی ناں اپنا؟ میرا ناں کنس راج اے جی۔ کنس راج۔ تے اپنے والد صاحب دا پتا کی اوہنوں کہندے تسیں؟ اوہدا ناں کی؟ اوہدا ناں بوٹا رام سی اوہناں دا۔ بوٹا رام؟ ہاں جی۔ پورے ہو گئے؟ پورے ہو گئے۔ تسیں کہیا نا بوٹا رام سی، مینوں تاں سمجھ لگی، میں پورے ہو گئے۔ بوٹا رام۔ اچھا، اچھا۔ تے بھا جی، اپنے بچے کنے؟ تن۔ کی ناں اوہناں دے؟ اک ناں سرفراز اے۔ اچھا۔ شہزاد چند اے۔ اچھا جی۔ وجے کمار۔ بچیاں وی اپنیاں؟ بچیاں دو۔ اچھا، اچھا۔ تے بچے ویاہے نیں کہ چھوٹے نیں؟ سارے ویاہے نیں، بچے چلے گئے۔ تعلیم اپنی کنی کو تہاڈی؟ پڑھے؟ میری کوئی تعلیم نہیں۔ بالکل ہی نہیں پڑھے، سکول گئے ہی نہیں؟ نہ۔ اچھا، تے بچے پڑھے کوئی کہ نہیں؟ بچے کوئی 10 جماعتاں، کوئی 8، کوئی 7، اس طرح ہی۔ اچھا، تے کاروبار کی کردے؟ کاروبار ایہو ہی لکڑ دا ہی۔ اچھا، اچھا بھا جی، ایہہ جگہ جیہڑی اپنی ذاتی؟ اپنی ذاتی اے۔ اپنا آرا وی سارا کجھ اپنا اے، ٹریکٹر وی سارا کجھ؟ سب کجھ آپ۔ اچھا، اچھا بھا جی، اساں بیٹھے کتھے آں اس ٹائم؟ ایہہ کیہڑا ایریا جتھے بیٹھے؟ ظفروال دا۔ ظفروال تحصیل اے تہاڈی، ہے نا؟ تحصیل اے ظفروال۔ شہر اے۔ اچھا، ظفروال۔ تے ضلع تے میرے خیال نارووال اے نا؟ ضلع نارووال، پہلاں سیالکوٹ، نارووال ہن۔ اچھا، اچھا، تے ایہہ روڈ جیہڑا لنگھدا پیا ایہہ سیالکوٹ۔ سیالکوٹ جا رہیا سی۔ جی۔ اچھا، اچھا۔ تے بھا جی، اپنا کیویں گزارا مزارا ہو رہیا؟ اچھا چلدا پیا کم، بہت اچھا۔ رہائش اپنی کتھے؟ شہر؟ پنڈ اے نال اچا ایتھے۔ اچا؟ ہاں جی۔ پنڈ دا ناں اچا؟ ہاں جی، پنڈ دا ناں اچا کلاں۔ اچھا، اچا کلاں۔ ہاں جی۔ وڈا اچا۔ ہاں جی۔ اچھا، اچھا، اوتھے رہ رہے تسیں؟ رہائش اوتھے۔ اچھا۔ زمین اپنی 5-4 کلے۔ اچھا، زمین اپنی ہے ذاتی؟ ہاں جی۔ اچھا، اچھا بھا جی، اوہ زمین جیہڑی اوہ ماں پیو دی وراثت یا مل لئی؟ ماں پیو دی وراثت۔ اچھا، اچھا، پہلاں دی؟ پہلاں دی۔ ویکھو ناظرین، تسیں اکثر جیہڑے نیں ساڈے چڑھدے پنجاب والے ہندو یا دوسرے کئی کہندے نیں یار ساڈے جیہڑے پاکستان دے ہندو نیں پتہ نہیں کنے کو ماڑے نیں۔ الحمدللہ ایہناں دا تہانوں میں سارا وزٹ کرایا، مزید کرانا تہانوں وکھانا نال۔ ماڑے وی ہے نیں وچ بڑے۔ ہیگے نیں، ہاں جی، اوہ تاں مسلمان ہی بھا جی بڑے بڑے ماڑے نیں۔ بڑے ماڑے نیں، پر ظفروال دے ہندو سارے تگڑے نیں۔ ہاں، ہاں۔ ہاں جی، ہاں جی، بڑے بڑے ساڈے علاقے چ بہت آڑھتی اے، پتہ نہیں کی کوٹھیاں اوہناں دیاں اے۔ ساڈے اوہ کئیاں نا اودھر اوہناں نوں بڑی اک چنتا جیہی ہوندی اے کہ یار پتہ نہیں کی ہو گیا، کی اے۔ ماڑے نال کنے کنا کی اوہناں دے سسٹم چلدے پئے نیں، کی نہیں چلدے پئے۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہناں دے زمیندار نیں، پنج پیلیاں وی اپنیاں زمین دسیاں۔ ایہہ ظفروال دے ہندو جنے وی ہے نا تگڑے۔ اچھا، اچھا۔ تے اپنا زمین آپ ہی کہ ٹھیکے دتی لاہندے؟ آپ ہی۔ کنک بیجی ہن؟ جی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تے سارا کجھ ہوندا ہونا، کنک وی، مونجی، سارا کجھ ہو جاندا۔ کیونکہ سیالکوٹ دی اک بڑی زمین بھاری آندی، ساڈے سر ورگی، جیہنوں کہندے بزرگ، ساڈے سر ورگی۔ ہاں۔ ایہہ ہو گیا شیپرا ایریا سارا تے۔ ہاں جی، ہاں جی۔ مونجی تے چاول آندے نیں۔ اچھا ہوندا۔ سب نوں اچھا، پورے بیسٹ، پورے اپنے پاکستان دے وچ سارا اک نمبر جیہڑا اے، اوہ سیالکوٹ دا چاول ہوندا۔ صحیح۔ صحیح۔ تے بھا جی، اوتھے اپنا اکو گھر اے یا ہور وی ہے گھر؟ گھر ہے تے اک ہی، ہن تے گھر 9-10 بن گئے نیں۔ تہاڈے پنڈ چ؟ آہو۔ اچھا، اچھا، میں پتہ نہیں ایتھے نا۔ نہیں، نہیں، بھائی، چھ بھائی آں اسیں۔ تے پریوار تے اک ہی نا بھا جی فیر؟ پریوار اک ہی۔ ہاں، اوہدے وچوں پنج چھ۔ اوہ 10، 11، 11 بلکہ۔ اچھا، اچھا۔ اوہناں بھراواں دے ناں دسے تھوڑے جیہے۔ اک دا ناں بھائی جنک لال اے۔ اچھا۔ میرا کنس راج اے، چھوٹے دا پرویز راج سی۔ ہاں جی۔ تے درشن چند اے اک دا۔ دیس راج۔ منگل داس۔ اچھا، اچھا۔ ٹھیک اے۔ ایہہ چھ بھائی ہاں، جیہڑے چھوٹے نیں، اک چاچا چھوٹا سی، اوہدے دو بیٹے نیں۔ اچھا جی۔ ٹھیک اے۔ اک چاچے دا اک بیٹا اے، اوہدے اگوں پنج چھ بیٹے نیں، شادی شدہ نیں سارے۔ مطلب وڈا خاندان بن گیا کہ ہن؟ جی، تے میرا 100 دے لگ بھگ۔ ہاں، پوری اک وڈی فیملی۔ ہاں، ہاں۔ اچھا، اچھا۔ صحیح، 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 صحیح۔ تے بھا جی، اپنے جدوں پورے ہوندے نیں تے اوہدے واسطے اپنی مڑیاں قبرستان ہے اوتھے پنڈ چ؟ ساڈے کول سب کجھ ہے جی۔ اچھا، اچھا۔ عام برادری نوں تے بڑی تکلیف ہے۔ ہاں، ہاں۔ ساڈے کول دبن والا تھاں وی کول ہے، ساڈے کول موجودہ، مڑیاں دا وی ساڈا موجودہ ہے۔ اچھا، اچھا۔ پنڈ دے پہلاں ہی مالک آں، پہلی گل تے ہے، ٹھیک ہے۔ سانوں کوئی جگہ دی کوئی دقت کوئی نہیں ایتھے۔ ساڈے کول اچھا نظام آ سارا۔ ہاں جی۔ ہاں۔ بچیاں دے وچ شادی کیتی تسیں اگے؟ میں کدے پچھیا تہانوں کہ اک شکر گڑھ۔ ہوئی بچیاں دی؟ ہاں جی۔ تناں دی؟ ہاں، اک دی شکر گڑھ، دوجی سیالکوٹ۔ اچھا، اچھا، اک دی شکر گڑھ، سیالکوٹ۔ ایہدا مطلب ایدھر نوں ہے نہیں؟ ہاں جی۔ پریوار رہندے نیں کجھ، ہیں؟ ہاں۔ اچھا، اوتھے شادی اوہناں دی ہوئی۔ شکر گڑھ، اسیں تن بھرا شکر گڑھ ویاہے نیں۔ تسیں وی؟ ہاں، ہاں۔ اچھا، اچھا۔ نال پنڈ آ بسا جالا۔ بسا؟ بسرا جالا پنڈ اے۔ بسرا جالا؟ ہاں جی۔ اچھا، اچھا، بسرا جالا۔ تے تگڑا خاندان آ۔ اچھا۔ اوہ ست اٹھ بندے اوہناں دے باہر نیں۔ ہاں جی۔ سسٹر اک ویاہی دی آ اوتھے۔ ہاں جی۔ بھا جی، اونج چلو ایتھے تسیں سارا رہ رہے او تے کیویں دا اپنا سارے مسلماناں نال کیویں دا؟ اچھا ماحول آ۔ پتا کی اے، ایہہ ماحول تے اساں ای خراب کرنا جدوں کرنا اے۔ ہاں، ہاں۔ جدوں کسے نوں چھیڑاں گے تے ظاہر اے سانوں زیادہ اوہناں چھیڑنا اے۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ اسیں نہ کسے نوں چھیڑاں گے تے ایہہ سب توں وڈی گل اے بئی ساڈے کول ہر چیز اللہ پاک نے سانوں اپنی دتی اے ذاتی۔ سانوں کسے دا سوالی نہیں ہونا پیندا، پہلی گل تے۔ ٹھیک اے۔ جے ایہناں نے ساڈے کول چل کے آنا بئی مینوں فلانی چیز چاہیدی اے، فلانی چاہیدی اے، پنڈ گھر وی ایہو ای معاملہ اے۔ اچھا نظام چلدا پیا۔ تے نہ ای کسے نوں چھیڑنا، نہ سانوں کوئی چھیڑدا یار۔ ٹھیک اے۔ جے مطلب ووٹاں شوٹاں دے اتے وی ساڈی بہت زیادہ پنڈ دے وچ بہت زیادہ قدر اے۔ کیونکہ ووٹ ساڈے واہوا نیں، 50-60 ووٹ نیں، تے جدوں جتھے پینے نیں اوتھے فیر ظاہر اے۔ ٹھیک اے۔ ظاہری بات جی۔ تے چھیڑن نوں تاں اسیں سامنے ہونے، کیہنوں چھیڑ لینے تہانوں۔ اوہ تے اسیں آپس چ، تسیں آپس چ وی تے لڑ پیندے او، اسیں مسلمان تے آپس چ لڑ پیندے آں۔ فیر جدوں اوہ گل تے اتفاق کیتی، کسے نوں چھیڑنا اے، چپیڑ مارنی اے، کوئی بٹا تے فیر پینی۔ ظاہر اے جی۔ ہاں جی، ہاں جی۔ تے اچھا ای نظام چلدا پیا جی۔ ماڑا نہیں۔ ایویں تینوں اے کہ اسیں بڑے اوکھے آں جی، ایہہ ہو گیا، اوہ ہو گیا۔ ٹھیک اے۔ باقی چھوٹیاں موٹیاں تے فیر تینوں پتا ہوندیاں رہندیاں نیں یار، سب کجھ۔ جتھے رہیے بہیے اوتھے تے کوئی چھوٹی موٹی ہاں جی، ہاں جی۔ کسے نال ظاہر آ ہو وی جاندی اے، کوئی بڑی گل نہیں۔ پر ساڈا نظام اچھا۔ ہاں جی۔ ہاں، میں تینوں آکھاں بئی ساڈا اچھا نظام اے، مطلب۔ تے بھا جی، اونج اقلیت چ تسیں، کمیونٹی چ، تہاڈے وچوں کوئی جیہڑے فوج چ، پولیس چ، کوئی پتا تہانوں وی لگے نیں اپنے، ملدے نیں سارے حقوق؟ اوہ کوئی رشتے داراں وچ ملازم ہوئے نا کوئی، پر ساڈے وچوں کوئی نہیں۔ ساڈے اسیں اصل کاروباری سارے ای۔ بھرا وی، اگوں بھتریے وی، کوئی باہر تر گئے، ملازم کوئی نہیں ہویا۔ اچھا، اچھا۔ جی رشتے داراں وچ کوئی ڈاکٹر لگ گیا، کوئی ماسٹر لگ گیا، کوئی پولیس وی لگ گیا۔ اونج تے ادھر فوج چ وی نیں بڑے۔ ہے نا، ہے نا، ٹھیک اے۔ تے مطلب ساڈا ای کاروبار اپنا، سانوں ضرورت نہیں پینی ایڈی لمی نوکری کرن دی۔ تے نوکری کر کے گھر نال اپنا۔ ہاں، جنہاں دا اپنے کم نیں، ہاں جی۔ اپنے کم نہیں پورے ہوندے لوکاں، اسیں لوکاں نوں رکھیا دا ملازم، تے اسیں اپنی ملازم کی کریے کہ ساریاں بھراواں دا ساڈا ایہو ای سسٹم آ سارا۔ ہاں۔ فل کرپا جیہنوں کہندے۔ میں نا ودھیا چلدا پیا۔ بہت ودھیا چلدا پیا۔ باقی چھوٹیاں موٹیاں تینوں پتا، ہاں جی۔ ایہہ جیہڑے دیش چ رہیے اوتھے اوہ سواد تے اونا ای ہوندا نا، جنا تینوں پتا ای اے ساری گل۔ ہاں۔ بھا جی، اونج کدی کوئی مسئلہ مسائل جیویں ساریاں نوں، سارے پاکستانی نوں پے جاندے، انج حکومت ولوں کوئی ملدی کوئی نفرت اوہ تے نہیں ہوندی کہ تکلیف؟ حکومت ولوں بہت چھوٹ اے، نہ ای کسے نوں دسیے، نہ اونج ای جتیاں کھا کے اندر وڑ جائیے تے وکھری۔ حکومت ولوں بڑی چھوٹ اے اس ویلے، سناؤندی اے، ٹھیک اے۔ جتھے جاواں گے تھانے تھپانے جتھے جائیے، اوہ گل سندا نا ہر بندہ۔ اک بندہ نہیں جاندا تے اونج ای چھتر کھائی جاندا تے اوہ پیا کھاندا۔ وکھری گل اے کہ ہاں جی۔ اچھیاں لوکاں نال، تگڑیاں لوکاں نال ساڈا لین دین اے۔ ساڈا کوئی ماڑیاں لوکاں نال لین دین نہیں۔ ٹھیک اے۔ تے سانوں تکلیف کوئی نہیں اس گل دی یار۔ سب توں وڈی بات پتا کی اے؟ ہاں جی۔ تسیں اپنے آپ نوں چنگیاں کر لوو تے ساری دنیا چنگی اے۔ آٹومیٹک چنگے لگن گے۔ ٹھیک اے۔ اسیں اپنے آپ نوں نفرت پیدا کر دینے، آپے ماڑا کرنے آں۔ ہاں۔ تے ماڑے کاہے نال، اوہ اپنے وی ماڑے ہو گئے۔ ہاں جی۔ ٹھیک اے۔ تسیں غلط کردے پئے تے تہاں سزا بھرنی اے، میں بھرنی اوہدی؟ میں ٹھیکہ لیا دا اس گل دا؟ غلط کرنا پیا، توں اگے جا کے حساب دینا، ایتھے دینا، توں ای کرنا پیا، مینوں تاں کوئی پتا نہیں۔ میں اپنی لائن تے ترے دے آں اپنے چپ کے، سانوں کوئی چھیڑ ٹوڑ نہیں اوتھے۔ ہاں ہاں۔ پر اسیں نہیں کسے نوں چھیڑدے، پہلی گل تے۔ سب توں وڈی بات اے وی اسیں نہیں چھیڑدے۔ بھا جی، ایتھے تہاڈے توں اوہ جنم استھان بہت دور اے، ننکانے کدی لگا چکر کہ نہیں؟ بڑی واری گیا، جاندے رہی دا۔ اچھا جی۔ ہاں جی، ننکانے گئے دا۔ سچے سودے وی آئے؟ ہاں۔ اوتھوں؟ پر ہلا ہن کوئی عمر سیدھا وی ہو گئے آں۔ تے بائی پاس کرایا سی دل دا پچھے جیہے، اوہدے نال فیر میں سفر سفر گھٹ نہیں تے میں سارے پاکستان پھری دا حساب نال، میں جگہ چھڈی دی کوئی۔ فیر وی میرے حساب دے نال جیویں تسیں دسیا بچے دی شادی وی ہوئی، ہاں جی۔ فیر وی تہاڈی صحت ہاں جی۔ ہن سیر کرن واسطے گیا مندراں چ۔ پنجہ صاحب گئے، پشاور گئے، مانسہرے گئے، 8 دناں بعد آئے پھر۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ سارے آئے؟ ہاں، کر کے۔ 12-14 جنے گئے۔ اچھا، اچھا۔ اچھا ٹائم گزردا پیا، ماڑا نہیں گزردا پیا۔ ماڑا آپ ای لیانا یار۔ تے جیہڑے ویلے آکھے ہن آنا، 5 منٹاں چ لینا۔ بھا جی، تہاڈا کاروبار وی بڑا اے۔ ہاں جی۔ تہاڈی ظاہری بات جنا کاروبار اونی سلام دعا زیادہ ہوندی۔ اونی ودھ جاندی اے۔ شادی ویاہ کدی ہن تساں کیتے یا کسے مسلماناں دے کوئی بلاندے نیں یا تسیں بلاندے؟ بلاندے نیں۔ پیار ظاہر بھا جی جانے بہت گھٹ اسیں۔ اچھا، اچھا۔ ایویں بندہ آ کے، کل وی آ پمپاں دے اک شادی سی، اج ولیمہ سی۔ اچھا، سامنے دا؟ ہاں جی، تے میں نہیں گیا اج وی۔ بلایا سی، ٹائم نہیں لگا۔ بلایا دا کارڈ پیا اندر۔ اچھا۔ بہت بلاندے نیں، پر میں ہی جانے بہت گھٹ آں تے اپنے شادی ویاہ ہوندا نا جدوں، چند بندے جیہڑے بہتے عزیز نیں، ایویں اک دو چار ہی کھڑی دے نیں بس۔ ایڈے لمے کھلارے۔ سادہ جیہا ہی کری دا۔ سادہ جیہا۔ نہیں، نہیں جی، اپنے جی بڑے نیں نا۔ اچھا، اچھا۔ پہلی گل تے ایہہ بھئی ساڈی 300، 350 بندہ ساڈی جنج ہوئی ہوندی اے، رشتے داراں دا پا کے۔ بہت تگڑی بن جاندی اے کہ تے کسے دے کنے کو چکیے نال۔ نالے دوسریاں برادریاں جدوں جاندیاں نیں وچ انتشار بن جاندا بڑا۔ اچھا، اچھا۔ ایہہ گل تسی مطلب برادری وچ دوسری برادری وڑے گی نا جدوں، انتشار فیر بندا اے۔ ایہہ کردے کی نیں، کھاندے کی نیں، سوندے کتھے نیں، ٹھیک اے۔ اپنی برادری یار انتشار نہیں بندا۔ تے جی اپنے بڑے نیں یار۔ کسے نوں کی سدنا اے؟ جانے وی بہت گھٹ آں یار۔ بھائی، ایتھے کوئی مندر شندر کوئی نہیں ہے؟ مندر سیالکوٹ ہی نا بس، مندر ایتھے ہے تے بہت زیادہ ہن۔ اچھا، اچھا۔ لیکن مندر بڑے ہن، لیکن اوہ فیر نہ کہ کوئی سانبھے کہ دنیا تر گئی، تھوڑے گھر رہ گئے نیں، سانبھے سونبھے نیں کہ اوہ قبضے قبضے چ آ گئے نیں سارے ہی۔ اچھا جی۔ تے پنڈ کوئی نہیں 47 توں پہلاں والا مندر اوتھے؟ نہیں، پنڈا نہیں، پنڈ اک ٹھاکر دوارا ہوندا، اوہ وی ملیا گیا۔ گھر ہی اک رہ گیا سی۔ اچھا، اچھا۔ ہن اک بنن لگا مندر، ویکھو مندر بندا کہ کی بندا۔ ہن جگہ جگہ تے مل گئی اے گورنمنٹ ولوں، پیسے پوسے خرچ ہوندے پئے نیں اوتھے۔ لو جی، آہ پچھے وی جگہ ایہناں دی ساری ایتھے لکڑی دی وادھو اے۔ ایہہ وی سمجھو کہ ایہہ سٹور اے، ساری ایتھے جوڑی ہوئی اے۔ آہ سامنے آ رہا جتھے چیردے وغیرہ نیں۔ تے ایہہ وی آرے لگے۔ تے بھا جی چلاندے ٹریکٹر تے؟ نہیں، نہیں، بجلی لگی دی اے۔ اچھا، تے اوہ ٹریکٹر اوہدا میں شاید اوہدے نال۔ ٹریکٹر اونج ای کول ہور کم شم واسطے نال رکھے دا نا، اونج موٹراں لگیاں، بجلی لگی دی۔ تہاڈے کول 240 اے؟ ہاں جی۔ اوہدے کول 240 نیں ایتھے۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہدے تے چرائی ہوندی اے۔ تے اج بیٹے کتھے نیں، چھٹی تے نیں؟ آہو، اج چھٹی تے آ بھائی۔ عید دے حساب نال بندے آئے کوئی نہیں اجے تک۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ صحیح۔ تے اوہ چیر کے اپنا پیا ہویا کہ وی کسے دا ہی؟ اپنا ہی اے سارا ہی اندر پیا، سارا پیا۔ بہہ جاؤ۔ آہ ویکھو جی، فل گیلیاں جیویں چیر کے انج رکھیاں ہوئیاں۔ پہلاں تے بڑا اوہناں ڈھو ڈھو کھڑیا بابے خوشی دے، ہن تاں اودوں تہانوں چیتا نہیں آیا۔ اوہ سامنا لبھ سکدا۔ لے جاؤ۔ ایہہ پچھلے پاسے لگا دا، بریک بھٹھیاں واسطے تہاں دینا نا۔ ایہہ لے لو۔ ہاں، ہاں۔ بھائی سودا کرن ڈئے نیں۔ ایہہ بالن بڑا کھڑا اے بابے۔ گاہک آیا کوئی تے اوہدے نال۔ 2000 من لا کے چک کے۔ ہاں، ہاں۔ ایہدا ریٹ 600 روپیہ ہو جانا۔ آہ ٹھرو نہیں بھٹھا، پر لاؤ ڈونگیاں والا۔ ایہہ ڈھیری اوہناں نوں دتی آ ہن اجے 650 روپیہ۔ کھڑنی اوہناں نے۔ ٹھرو باؤ نہیں، گھمیاراں دے بھٹھے توں اگلا بھٹھا۔ آہو۔ اوہ طارق دے سامنے۔ ہاں جی۔ اوہناں نوں۔ فارچونر تے جیہڑا اے؟ اوہ نہیں، اوہ نکی آ کار دوہری۔ چٹی۔ آہو، چٹی جیہی۔ ڈونگیاں دا بندہ اوہ۔ بھا جی، ایہناں نال کی کردے؟ کوہ پئی کا؟ ایہہ لکڑی لد کے اگے کھڑنے آں ایتھوں۔ ایتھوں جیہڑی بھاری ہوندی چکی، اوتھوں۔ آہو، ایہہ تے لدنی تے اوتھے۔ میں وی پہلی دفعہ ویکھی، میں چھوٹی جیہی پتا نہیں کی اے۔ آہو، چھوٹی تاں ہی اے نا۔ اچھا، اچھا۔ اوہ وی ایویں دا ہی سسٹم کوئی؟ جی، جی۔ اچھا، اچھا۔ اوہ فیر لیبر نال جیہڑے بندے نال کم شم۔ ہاں، ہاں۔ ہاں جی۔ اور ناظرین، بھا جی، کی؟ کنس راج۔ کنس راج، ایہناں نال ساریاں گلاں آپاں کیتیاں، تہانوں ایہدا پورا ایہناں دا جیہڑا سیٹ اپ ہویا سارا جیہڑا سامان سمون۔ تے اج دے ولاگ کیویں دا لگا تہانوں، ویڈیو کیویں دی لگی؟ امید کردے ہاں کہ تہانوں ویڈیو اج دی اچھی لگی ہوئے گی۔ ویڈیو اچھی لگے، لائک شیئر لازمی کرنا۔ تے ملاں گے کسے نویں ویڈیو نال، اودوں تک سانوں دیو اجازت، رب راکھا جی۔